محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ ویل پورہ سیالکوٹ. رابطہ محمد علی 0300613373 محمد عثمان 030061711415. تکبیر. کتاب و سنت، کتاب و سنت، کتاب و سنت. حضرت مولانا قاری بنیامین عابد صاحب. الحمدللہ. الحمدللہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعد. الحمدللہ علی نعمه الظاہرة والباطنة قدیما وحدیثا. والصلاة والسلام على نبيه ورسوله محمد وآله وصحبه الذين ساروا في نصرة دينه سيرا حسيسا. وعلى أتباعهم الذين ورثوا علمهم. العلماء ورثة الأنبياء. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله اشترى من المؤمنين أنفسهم وأموالهم بأن لهم الجنة يقاتلون في سبيل الله فيقتلون ويقتلون وعدا عليه حقا في التوراة والإنجيل والقرآن. مختصر حمد و صلاۃ تو بعد سب تو پہلے میں مشکور ہاں ساڑی جماعت دی جید عالم دین جناب محترم مولانا رضا اللہ صابر صاحب دا کہ وہ میرے تو پہلے تشریف لے کے آئے سٹیج تے بھی میرے تو پہلے، لیکن میری کوئی طبیعت یا رستے دے اندر کچھ خراب ہو گئی تو میں نہ آگے گزارش کی تھی. انہاں دی مہربانی ہے کہ انہاں میں نے وقت دیتا ہے. دعا کرو اللہ تعالی مولانا نو صحت والی، ایمان والی، تندرستی والی، عزت والی، علم والی، عمل والی لمبی زندگی عطا فرمائے.
صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین سارے دے سارے ایماندار نے، ساریاں تے اللہ راضی ہو گیا ہے تے سارے دے سارے جنتی نے۔ نہ اس بات اندر کوئی شک ہے کہ اللہ انہاں تے راضی ہو گیا ہے، نہ ہی اس بات اندر کوئی شک ہے کہ او مومن سن، تے نہ ہی اس بات اندر شک ہے کہ او جنتی سن۔ جنہ لوگاں دے دلاں دے اندر صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین دے بارے حسد ہے، او حسد دی دو تین وجوہات بھی بیان کر دے۔ کہنے نے جی سانو پہلا اختلاف تے اے ہے کہ خلافت حق سی جناب علی رضی اللہ تعالی عنہ دا، تے او حق پہلے ابو بکر صدیق لے گئے، پھر عمر فاروق لے گئے، پھر عثمان غنی لے گئے۔ نبی پاک علیہ السلام نے اپنی زندگی دے آخری ایام اندر فرمایا سی کہ میرے کول قلم لے کے آؤ اور میرے کول کاغذ لے کے آؤ، میں تانوں کچھ لکھ دیواں۔ تو حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نے قلم نہیں سی منگوان دیتا، کاغذ نہیں سی منگوان دیتا، اس واسطے کہ نبی پاک نے اے لکھنا سی کہ میرے تو بعد حضرت علی خلیفہ ہون گے، تاں حضرت عمر نے قلم نہیں سی منگوان دیتا۔ اے کتے لکھیا ہے؟ اے لبیا تے کوئی نہیں آئی تھی، البتہ اے ضرور لکھیا ہے۔ سید عائشہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دیا نے کہ نبی پاک علیہ السلام نے ایک دن فرمایا کہ عائشہ میرا دل کردا ہے کہ میں سارے مسلمانوں نو جمع کراں اور اپنی موجودگی دے اندر اپنا خلیفہ ابو بکر صدیق نو منتخب کر جاواں رضی اللہ تعالیٰ، تاکہ میرے تو بعد کوئی گل کرن والا گل نہ کرے، کوئی خلافت دا متمنی تمنا نہ کرے۔ لیکن پھر میں یہ بات سوچنا ہاں کہ میری جان تو بعد اگر ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دی جگہ کوئی ہور خلیفہ بن بھی گیا تو اس خلیفے نو نہ مسلمانہ قبول کرنا ہے تے نہ عرشاں والے رب نے قبول کرنا ہے۔ یہ صحیح البخاری دے وچ لکھیا ہے۔ تو مسئلہ واضح ہو گیا کہ نبی پاک علیہ السلام دی اس گل تو واضح ہو گیا کہ اگر آپ اپنی زندگی کے اندر خلیفہ منتخب کر دے تو کنوں کر دے؟ ابو بکر سے۔ دوسری وجہ لو جی جڑے اہل بیت نے، اہل رسول نے، خصوصاً سیدہ فاطمہ جناب علی رضی اللہ تعالی عنہ، انہاں دا جڑا نبی پاک دی وراثت چ حصہ بندا سی او نہیں دتا گیا۔ معروف جنوں باغ فدق کہندے نے، باغ فدق جڑا او نہیں دتا، وہ حق سی تے کیوں نہیں دتا؟ دتا ہے کون کہندا نہیں دتا؟ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نے اپنے دور اندر سارے دا سارا باغ فدق حضرت علی اور حضرت عباس دے ذمہ لا دیتا سی، دے دیتا سی۔ نا دے نالی دے گالی نہیں نا، دیتا سی۔ حالانکہ حدیث بھی ہے واضح کہ نبی پاک نے فرمایا کہ جڑی میری وراثت ہے وہ تقسیم نہیں ہوئے گی بلکہ وہ صدقہ ہے۔ حضرت ابوبکر صدیق نے اس حدیث نو سامنے رکھ کے وہ سارا باغ فدق نہیں دیتا، لیکن جو ہی حضرت عمر دا دور آیا آپ نے فرمایا اگر تسی انجی انہاں نو استعمال کرو باغ فدق دے وچوں آن والے آمدن نو جویں اللہ دے رسول کر دے رہے، ابو بکر صدیق کر دے رہے تو میں تو دینا۔ حضرت عمر نے وہ سارے دا سارا باغ فدق
حضرت علی تے حضرت عباس نو دے دیتا سی. یہ بھی رولا مک گیا. خلافت دا مسئلہ بھی حل تے باغ فتح دا مسئلہ بھی، یہ دونوں بخاری چ نے. تے میں بیان انہاں واسطے نہیں کیتے، یہ تواڈے واسطے کیتے، کیونکہ جنہیں مننا ہی نہیں انہاں واسطے آپ کی بیان کرنا ہے. بیان تے تواڈے واسطے کیتا ہے کیونکہ تسی عام پبلک پوائنٹ تے پھر دیو رہندے ہو، لوگ تانوں کہندے ہی ہون گے لو جی انج کیتا تے چلو کم از کم تواڈے ذہن چ ہوئے بھی انج نہیں کیتا. ہن اس تو بعد بھی اگر کوئی بندہ صحابہ دا ایمان نہ مننے، اگر کوئی بندہ صحابہ اکرام رضوان اللہ علیہ مجمعی نو جنتی نہ مننے، انہیں پھر کوئی گل کہہ سکنے بھی پائی تو انج کر بھی اپنے دماغ دا نہ علاج کروا. کیوں؟ اس وقت دینے کے رات ہے. بولو رات. باہر نہیں رہ رات ہے، سارا پنڈ کہے گا رات ہے، ساری مسجد کہن دی رات ہے، سارا پاکستان کہن دیا رات ہے. ایک بندہ کہے نہیں بھائی دینے، انہوں پھر کی کہاں گے؟ انہوں کو دلیلہ تھوڑا دیاں گے. یا ویکھو پائی لائٹ چل دی پئی ہے رات دی دلیل ہے، اے فانوس چل دا پیا رات دی دلیل ہے، اے نیرا ہویا کھڑا رات. ہی تو نہیں نہ کہا. انہوں کہا بھائی ساری دنیا منی کھڑی ہے رات ہے، تو کلا بندہ ہی دن دا رٹا لانا ہے. گلاں دو ہی نہیں، یا تیرا دماغ خراب ہے یا تیری آنکھاں خراب ہیں، یا تو تینوں دماغی مسئلہ ہے کہ تینوں رات بھی دینی لگ دی، تو یا تیریاں کو اکھاں نو مسئلہ ہے. کیوں بھی یہ ہے کہ نہیں؟ آسمان گواہ، زمین گواہ، اللہ دا قرآن گواہ، نبی پاک دا فرمان گواہ، مشرق و مغرب و شمال و جنوب گواہ، آسمانہ دا اللہ گواہ، آسمانہ دے فرشتے گواہ، تاریخ گواہ، ہر مومن اس بات دا گواہ کہ صحابہ مومن تے جنتی نے. جڑا حجے بھی نہیں ماندا انہوں اپنا علاج ہی کروانا چاہیے. تو اللہ رب العزت صحابہ اکرام رضوان اللہ علیہ مجمعین سانو ایمانی طور تے، روحانی طور تے، وجدانی طور تے، جسمانی طور تے دلی محبت کرم دی اللہ توفیق عطا فرمائے. آئیے اللہ دے قرآن تے توجہ کیجئے، غور کیجئے. میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو سارے انہودے تے عمل کرن دی توفیق عطا فرمائے. میرے گھر تو ساندے پیر و مرشد جناب محمد آقا دا نام آئے درود محبت نل، پیار نل، ذوق نل، شوق نل، ادب نل پڑھ لو جناب محمد صلی اللہ علیہ وسلم. میرے پیغمبر دے سینہ پاک تے نازل ہون والا اللہ دا قرآن بیان کر دے. فرمایا ان اللہ اشترا من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ يقاتلون في سبيل الله فيقتلون ويقتلون وعدا عليه حقا في التوراة والإنجيل والقرآن. اللہ اکبر. اللہ توجہ کرنا دراؤ حضرات محترم غور کر دے جانا. فرمایا ان اللہ اشترا من المؤمنین، اللہ تعالیٰ نے امامداران دے نال مومنان دے نال اللہ نے سودا کر لیا ہے. تے سب تو وڈے امامدار صحابہ نے. سب تو وڈے امامدار کون نے؟ صحابہ. اللہ اللہ فرمایا اللہ تعالیٰ نے
ईमानदारां दे नाल मोमनां दे नाल सौदा कर लिया। रब्बे कायनात ने किस चीज दा सौदा? फरमाया भी अन्ना लहुमुल जन्ना। फरमाया ईमानदारो मैं रब ने तुहाडे नाल बेइश्तराब दा मामला कर लिया है। अपनियां जाना मेरे रस्ते अंदर कुर्बान कर दियो। अपना माल मेरे रस्ते के अंदर कुर्बान कर दियो। अपना गरम गरम खून मेरे रस्ते के अंदर लगा दियो। अल्लाह सुनिया ये बदले अता की करेगा? फरमाया कायनात दे लोगो जाना कुर्बान करना तुहाडा काम है। खून कुर्बान करना तुहाडा काम है। अपना माल कुर्बान करना तुहाडा काम है। अपनियां जवानियां कुर्बान करना तुहाडा काम है। ते तुहानू जन्नत दियां हूरां दा दुल्हा बनाना मैं रब्बे कायनात दा काम है। अल्लाहु अकबर। अल्लाह भी अन्ना लहुमुल जन्ना युकातिलून फी सबीलिल्लाह व यक़तुलून व युक़तलून। ए लड़ना ते अल्लाह दे रस्ते दे अंदर कटना ते कटन दे बदले जन्नत मिलना। फरमाया वादन अलैहि हक्का। ये सच्चा वादा है, सियासतदान वाला वादा नहीं। वादन अलैहि हक्का ये अखबारी वादा नहीं है, रब दा वादा है। एक अल्लाह मुंह दा वादा नहीं कि मुंह चो कुछ आखिया ते काम कुछ कीता। और गल बनी हुई है ना, कोई बादशाह बैठा सी, ओदे सामने एक शायर आया ते ओने बादशाह दी अजमत च शेर पढ़िया ते बादशाह बड़ा खुश होया। कहन लगा लो जी इनू 1000 दिनार दे दिते जान। उन्हें आख्या भी काम तो बनता पिया, पैसे लभदे पैन। उन्हें होर बादशाह की तारीफ च शेर पढ़िया। उन्हें आख्या 10,000 दिनार दिते जान। उन्हें होर पढ़िया। उन्हें वाह बई वाह इनू 20,000 दिनार दियो। होर उन्हें पढ़िया। उन्हें 40,000 दे दियो। इनू 50,000 दिनार दे दियो। 60,000 दिनार दे दियो। वो बड़ा खुश होया। अगले दिन जनाब आया खजानची दे कोल, कहन लगा बादशाह सलामत ने 60,000 दिनार आके सन ते लियाओ मैनू दियो। वो कहता कल आवी। वो कल आया। फिर कहता परसों आवी। वो परसों आया। फिर उन्हें आखा हफ्ते बाद आवी। आख के वो बादशाह के सामने पेश होया। कहन लगा बादशाह मैनू वेखो मैं वही बंदा जिन्हें तुहाडी तारीफ इन्ने शेर पढ़े सन ते तुसी 60,000 दिनार देने का वादा किया सी। अगो बादशाह कहन लगा कमलिया तू भी मैनू जुबान नाल खुश किया ते मम्मी तेनू जुबान नाल ही खुश कर छड़े हैं। जिदा वादा नहीं। फरमाया वादन अलैहि हक्का। बेटा ना इनू ना छेड़ पुत्र। वादन अलैहि हक्का। फरमाया सच्चा वादा है, पक्का वादा है। अल्लाह अल्लाह ते है किथे लिखे है वादा? फितौराती वल इंजील। ए वादा तौरात अंदर भी लिखी है ते इंजील अंदर भी लिखी है। वल कुरान और वादा रब दे कुरान अंदर भी लिखी है। सहाबा नू जन्नत मिलन दा वादा कुरान अंदर लिखी है। कई उलमा इकराम कहते ने सहाबा दा तज़किरा कुरान अंदर 50 जगह ते आंदा है। कई लोग कहते ने सहाबा दा तज़किरा कुरान अंदर 70 जगह ते आंदा है। कुछ कहते ने सहाबा दा तज़किरा कुरान अंदर 100 जगह ते आंदा है। ते मैं की कहना वा लोगों ना 60 मरतबा ना 70 मरतबा ना 100 मरतबा बल्कि कुरान सारे दा सारा नबी पाक दे सहाबा दी अजमत बयान करदा है। 60-100 नहीं, सारा कुरान मेरे पैगंबर दे सहाबा दी अजमत बयान करदा है। ऐ वेखो हाँ जरा
پہلا پارا عظمت صحابہ فرمایا وَإِذَا قِيلَ لَهُمْ آمِنُوا كَمَا آمَنَ النَّاسُ قَالُوا أَنُؤْمِنُ كَمَا آمَنَ السُّفَهَاءُ أَلَا إِنَّهُمْ هُمُ السُّفَهَاءُ وَلَكِنْ لَا يَعْلَمُونَ اچھی آکھو سبحان اللہ جدے تسی ٹلے ہو میں تے 30 پارے پورے پڑھنے نے جدے تسی ٹلے بڑے ہو میں لگدا تواڈے کولوں 10 بھی نہیں سنے جانے اچھی آکھو سبحان اللہ بیمار میں ہاں تھکیا میں ہاں تے تسی میرے تو بھی ٹپے پے ہو او گل بنی نا بندہ پرونا گیا کتے تے انہاں کو جناب نو لسی پیش کیتی لسی بھی انج بھی کچ دا گلاس ادھی لسی تے ادھا پانی وہ جنی دے نو لے کے وہ دے کوڑ آئے نا تے لسی لسی تھلے بہ گئی تے پانی پانی ہوتے آ گیا وہ گلاس وے کہندا تھکیا تا میں بھی بڑا پر لسی میرے تو بھی ٹپی پئی وہ گالے بھی بیمار میں ہاں تے تھکیا میں تے تسی میرے تو بھی اگاں ٹپے پے ہو ہیں اللہ منجیاں لے آئیے منجیاں وچھا دیئے کی خیال بسترے لا دیئے نہیں تے پھر بولو کہو سبحان اللہ اور اتھے آئے کی لین جے تسی دم کرانا ہے جے سبحان اللہ ہی کہنا جو بھی نہیں کہنا تو پھر کرنا کی ہے دو ہی کام نے پہلے سبحان اللہ کہنی ہے پھر اینڈ تے چوڑ کھانے نے اچھی کو سبحان اللہ یہ بات توڑ توجہ نال اللہ اکبر اللہ توجہ کرنا درام عظمت صحابہ پہلا پارا اور عظمت صحابہ دوسرا پارا فرمایا احل لکم لیلۃ الصیام الرفث الی نسائکم ہن لباس لکم وانتم لباس لہن علم اللہ انکم تختانون انفسکم فتاب علیکم عظمت صحابہ فطاب علیکم وعفانکم اللہ اکبر عظمت صحابہ تیسرا پارا فرمایا الصابرین والصادقین والقانتین والمنفقین والمستغفرین بالاسحار اللہ توجہ کرنا عظمت صحابہ چوتھا پارا فرمایا واعتصموا بحبل اللہ جمیعا ولا تفرقوا واذکروا نعمت اللہ علیکم اذ کنتم عادان فألف عظمت صحابہ فألف بین قلوبکم فاصبحتم بنعمتہ اخوانا عظمت صحابہ پنجواں پارا اللہ فرما دینے وما ارسلنا من رسول الا لیطاع باذن اللہ ولو انہم ظلموا انفسهم جاؤوک فاستغفروا اللہ واستغفر لهم الرسول لوجدوا اللہ توابا رحیما اللہ صدیق عمر مثالی ہے صدیق عمر مثالی ہے غنی علی نرالے ہیں صدیق عمر مثالی ہے غنی علی نرالے ہیں صدیق عمر مثالی ہے غنی علی نرالے ہیں اللہ ہے ولی ان کا اور وہ اللہ والے ہیں اللہ ہے ولی ان کا اور وہ اللہ والے ہیں اور توجہ مختصر بتاؤں تم کو عظمت صحابہ کی مختصر بتاؤں تم کو عظمت صحابہ کی
اللہ کا قرآن دیکھو جگہ جگہ حوالے ہیں، اللہ کا قرآن دیکھو جگہ جگہ حوالے ہیں۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا دراؤ عظمت صحابہ۔ کنواں پارا؟ 8واں لائے کھا گیا بھائی ویلی اور 6واں کنواں 6واں۔ اللہ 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 ہن میں تانوں پوچھنا بھی میں پتہ لگدا بھی تہاڈی توجہ کتنی۔ اللہ اکبر، اللہ حضرات محترم عظمت صحابہ چھٹا پارا اللہ دے قرآن دا فرمایا الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ اللہ اللہ عظمت صحابہ 7واں پارا اللہ دا قرآن ہے۔ اللہ فرماتے نے وَإِذَا سَمِعُوا مَا أُنزِلَ إِلَى الرَّسُولِ تَرَىٰ أَعْيُنَهُمْ تَفِيضُ مِنَ الدَّمْعِ مِمَّا عَرَفُوا مِنَ الْحَقِّ يَقُولُونَ رَبَّنَا آمَنَّا۔ اللہ اللہ عظمت صحابہ 8واں پارا فرمایا فریقاً ہدا وفریقاً حق علیہم الضلالہ۔ عظمت صحابہ 9واں پارا انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبهم واذا تلیت علیہم آیاتہ زادتهم ایمانا۔ اللہ اللہ عظمت صحابہ 10واں پارا اللہ فرماتے ہیں لَقَدْ نَصَرَكُمُ اللَّهُ فِي مَوَاطِنَ كَثِيرَةٍ وَيَوْمَ حُنَيْنٍ۔ اللہ اکبر، اللہ حضرات محترم مسلک اہل حدیث دا یہی امتیاز ہے سارے مسالک دے وچوں مسلک اہل حدیث نو یہی عزت حاصل ہے۔ کچھ کہندے نے اسی اینے صحابہ نو مننے ہاں تے کچھ کہندے نے اسی اینیاں نو نہیں مندے، کچھ کہندے نے اسی صرف آل رسول نو مننے ہاں، کچھ کہندے نے اسی صرف اہل بیت نو مننے ہاں، کچھ کہندے نے فلانا فلانا صحابی معاذ اللہ غیر فقیہ سی، لیکن رب کعبہ دی قسم اٹھا کے کہنا ہاں اہل حدیث ونڈ نہیں کردا، اہل حدیث فرق نہیں پاندا، اہل حدیث ٹوٹے نہیں کردا، اہل حدیث جوڑ توڑ نہیں کردا، بلکہ اہل حدیث دا یہ دعویٰ ہے، یہ منہج ہے، یہ پیغام ہے کہ میرے پیغمبر دے تمام صحابہ احد والے بھی، بدر والے بھی، خندق والے بھی، حنین والے بھی، تبوک والے بھی، مہاجر بھی، انصار بھی، پہلے بھی، بعد والے بھی، عشرہ مبشرہ بھی، تمام میرے پیغمبر دے صحابہ جنتی نے اس واسطے تے بات کہنی پہندی ہے کائنات دے لوگوں صحابہ دا ایمان بھی حق تے سچ ہے، مسلک اہل حدیث بھی حق تے سچ ہے، اور رب دا قرآن بھی حق تے سچ ہے۔ اللہ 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 توجہ کرنا حضرات محترم غور کر دے جانا دراؤ صحابہ دا ایمان اللہ نو پسند آیا، صحابہ دا ایمان اللہ نو پسند آیا، وہ جنتی ہر یار مدینے والے دا، جنتی ہر یار مدینے والے دا، بن جا
تابیدار مدینے والے دا اللہ اللہ توجہ کرنا دراؤ حضرات محترم غور کر دے جاناؤ عظمت صحابہ کنواں پارا 11واں پارا 11ویں نہیں ماندے پر 11واں پارا ماننے ہیں اللہ اللہ توجہ عظمت صحابہ 11واں پارا فرمایا وعلى الثلاثة الذين خلفوا حتى إذا ضاقت عليهم الأرض بما رحبت عظمت صحابہ 12واں پارا اقم الصلاة طرفي النهار وزلفا من الليل إن الحسنات يذهبن السيئات ذلك الذكرى للذاکرین عظمت صحابہ 13واں پارا قل هذه سبیلی ادعو الاللہ علی بصیرۃ انا ومن عظمت صحابہ انا ومن اتبعنی عظمت صحابہ 14واں پارا والذین هاجروا فی اللہ من بعد ما ظلموا لنبوینہم فی الدنیا حسنا عظمت صحابہ 15واں پارا وَيَخِرُّونَ لِلْأَذْقَانِ يَبْكُونَ وَيَزِيدُهُمْ خُشُوعًا عظمت صحابہ 16واں پارا وَاصْبِرْ نَفْسَكَ مَعَ الَّذِينَ يَدْعُونَ رَبَّهُمْ بِالْغَدَاةِ وَالْعَشِيِّ يُرِيدُونَ وَجْهَهُ عظمت صحابہ 17واں پارا الذین اخرجوا من دیارہم بغیر حق الا ان یقولوا ربنا اللہ ربنا اللہ ربنا اللہ عظمت صحابہ 18واں پارا فرمایا ان الذین جاؤوا بالعفک عصبۃ منکم لا تحسبوه شرا لکم بل هو خیر لکم حضرات محترم جان دیو اے پارا 18واں ہے اس سورت دا نام سورہ نور ہے اور جڑیاں آیتاں میں پڑھ رہا ہاں ان آیتاں دے اندر عظمت برات بیان ہو رہی ہے کدی سیدہ عائشہ صدیقہ طیبہ طاہرہ زاکیہ مطہرہ حافظہ عالمہ قاریہ محدثہ ماں عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ دی بھونا والی دے باسیو اندہ گرد نوان والے ہو میرا امام تے میری محبت وے آج کسے میری ماں بہن دے سر تے دوپٹا کاٹم دا کسے میری بہنہ دے سر تے دوپٹا کرنڈی دا کسے میری ماں بہن دے سر تے دوپٹا پلچھی دا کسے میری ماں بہن دے سر تے دوپٹا کریب دا کسے میری ماں بہن دے سر تے دوپٹا لاہور دی کسے ٹیکسٹائل تے فیصلہ آباد دی کسے ٹیکسٹائل ملتا لیکن ماں عائشہ نو رب نے عظمت عطا کیتی ہے ماں عائشہ دے سر تے رب نے دوپٹا پایا ہے تے سورہ نور دا پا چھڑیا ہے اللہ اکبر اللہ اکبر اللہ توجہ کرنا درا حضرات محترم کئی بندے مومنہ دی ماں سید عائشہ رضی اللہ تعالیٰ عنہ دے بارے اپنے دل وچ بغض رکھ دینے اور جناب انہاں دا تذکرہ کرنا گوارا نہیں کر دے میں کہاں گا کتھوں کتھوں کڈو گے ماں عائشہ نو کتھوں کتھوں نکالو گے ماں عائشہ نو رب دے قرآن چٹھا رہا ہے ماں عائشہ دی عظمت دے اندر نے اور حدیث کھولو حدیث 2210 حدیثاں ماں عائشہ صدیقہ تو مل جان گیاں صحیح البخاری کھولو گے 54 حدیثاں ماں عائشہ صدیقہ دیاں نظر آن گیاں صحیح مسلم کھولو گے 68 حدیثاں ماں عائشہ صدیقہ دیاں نظر آن گیاں غسل دے مسائل امت تک کنے پہنچائے نے ماں عائشہ صدیقہ نے پہنچائے نے حیض تو طہارت دے مسائل امت تک کنے پہنچائے نے ماں عائشہ صدیقہ نے پہنچائے نے میرے پیغمبر غیب نہیں سن جان دے امت نو کنے دسی ہے ماں عائشہ صدیقہ نے دسی ہے میرے پیغمبر نے اللہ تعالیٰ دی ذات
ذات نو نہیں دیکھیا کن نے دسی ہے ماں عائشہ صدیقہ نے دسی ہے سیدہ فاطمہ جنت دی عورتاں دی سردار ہے اے امت تک حدیث کن نے پہنچائیے ماں عائشہ صدیقہ نے پہنچائیے اور کائنات دے لوگوں میرے پیغمبر صلوات و سلام دے جنت دے مسائل امت نو کن نے دسے نے ماں عائشہ صدیقہ نے دسے نے خلوت دے مسائل کن نے بیان کیتے نے ماں عائشہ صدیقہ نے کیتے نے تیمم دا مسئلہ کمیں نازل ہویا ہے ماں عائشہ صدیقہ دی برکت نال نازل ہویا ہے اور کڈو کتھوں کتھوں کر دیو فلیکسا چو کر سکتے ہو بینرہ چو کر سکتے ہو اشتہارہ تو کر سکتے ہو جلوسہ چو کر سکتے ہو جلسیاں چو کر سکتے ہو مجلسہ چو کر سکتے ہو لیکن پیدا کرنے والے رب دی قسم ہے نہ رب دے قرآن چو کر سکتے ہو نہ میرے نبی دی حدیث چو کر سکتے ہو اور نہ تاریخ چو کر سکتے ہو اور نہ مدینے چو کر سکتے ہو نہ وہابیاں دے سینے چو کر سکتے ہو اللہ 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 قاد پسینے نو معیشن صاف کیتا او تائیوں اے شادی چادر دا او تائیوں اے شادی چادر دا مہکار بڑا سونا او تائیوں اے شادی چادر دا مہکار بڑا سونا عرشاں تو مولا نے اے دتیاں صفائیاں نے عرشاں تو مولا نے اے دتیاں صفائیاں نے کہ میرے سونے دی بیوی دا کردار بڑا سونا اللہ اکبر اللہ توجہ کرنا حضرات محترم غور کر دے جانا دراؤ میں جنہ باتاں دا ذکر پیا کرنا ہے تے ویسے میں بیمار سا میں لگدا مولانا رضا اللہ صابر صاحب نے دعا کر چھڑی تے کام جڑا نا ٹور پیا کام ٹور پیا اللہ اکبر اللہ توجہ کرنا حضرات محترم غور کر دے جانا دراؤ کنواں پارا سی بھلا ہاں 18واں ہو گیا تو نہیں اللہ اکبر اللہ توجہ کرنا عظمت صحابہ ہن جتھوں تسی بھول گئے سپارا اتھے بس ہیں اللہ اکبر عظمت صحابہ 18واں پارا اللہ دا قرآن فرمایا واخفض 18واں 19واں اللہ اللہ عظمت صحابہ 19واں پارا واخفض جناحک لمن اتبعک من المؤمنین اللہ اکبر عظمت صحابہ 20واں پارا وَإِذَا سَمِعُوا اللَّغْوَ أَعْرَضُوا عَنْهُ وَقَالُوا لَنَا أَعْمَالُنَا وَلَكُمْ أَعْمَالُكُمْ عظمت صحابہ 21واں پارا وَمَا جَعَلَ أَدْعِيَاءَكُمْ وَأَبْنَاءَكُمْ ذَلِكُمْ قَوْلُكُمْ بِأَفْوَاهِكُمْ حضرت زید متعلق آیات نے عظمت صحابہ 22واں پارا یا نساء النبی اللہ اللہ یا نساء النبی لستن کاہد من النساء ان اتقیتن فلا تخزعن بالقول عظمت صحابہ 23واں پارا الذین یستمعون القول ویتبعون احسنا اولئک الذین ہداہم اللہ عظمت صحابہ اللہ اکبر 24واں پارا ان
الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکہ۔ عظمت صحابہ 25واں پارہ۔ ذالک الذی یبشر اللہ عبادہ الذین آمنوا۔ عظمت صحابہ 26واں پارہ۔ ذرا کان کھول کے سن لو 26واں پارہ، ذرا دل کھول کے سن لو 26واں پارہ، ذرا امام تازہ کر کے سن لو 26واں پارہ۔ کی کہندہ 26واں پارہ؟ لَقَدْ رَضِيَ اللَّهُ عَنِ الْمُؤْمِنِينَ اللہ لَقَدْ رَضِيَ اللَّهُ عَنِ الْمُؤْمِنِينَ اِذْ يُبَايِعُونَكَ تَحْتَ الشَّجَرَةِ فَعَلِمَ مَا فِي قُلُوبِهِمْ فَأَنزَلَ السَّكِينَةَ عَلَيْهِمْ وَأَصَابَهُمْ فَتْحًا قَرِيبًا۔ اللہ اللہ او دے یار بھی وکھرے سن، دلدار بھی وکھرے سن، او دے یار بھی وکھرے سن۔ میں کہا کرنا یہ عظمت صحابہ اندہ موضوع ہے، سنن والے نے بھی پسینہ ہونا چاہیے تے بیان کرنے والے نے بھی ہونا چاہیے تے میں تے پسینیوں آخرا، البتہ تسی یہ جے ٹھہری پہ ہے۔ اللہ اللہ او دے یار بھی وکھرے سن، دلدار بھی وکھرے سن۔ ابو بکر عمر حیدر، ابو بکر عمر حیدر، عثمان بڑا سونا۔ ابو بکر عمر حیدر، عثمان بڑا سونا۔ میرے کملی والے دا ہے جشان بڑا سونا۔ اللہ اکبر اللہ۔ عظمت صحابہ اچھا یاد اللہ اللہ عظمت صحابہ 26واں تے 27واں پارہ۔ اللہ اکبر اللہ فرماتے ہیں لا یستوی منکم من انفق من قبل الفتح وقاتل۔ عظمت صحابہ جناب 27واں پارہ 26واں 27واں 28واں پارہ۔ اللہ فرماتے ہیں قد سمع اللہ قول التی تجادلک فی زوجہا وتشتکی الی اللہ۔ عظمت صحابہ 29واں پارہ۔ وآخرون یضربون فی الارض یبتغون من فضل اللہ۔ عظمت صحابہ 30واں پارہ۔ والعادیات ضبحات فالموریات قدحات فالمغیرات صبحات فأثرن به نقعا فبسطن به اللہ اکبر اللہ۔ گل سن میری نادانا، گل سن میری نادانا، اصحاب دا کر انکار نہیں، وہ نہیں ہندہ دین مکمل جے کر سارے دے نال پیار نہیں۔ جی آکھو سبحان اللہ، ہاتھ چوکے آکھو سبحان اللہ، ذرا گج کے دو میں ہاتھ چوکے کہو سبحان اللہ۔ اللہ اللہ گل سن میری نادانا، اصحاب دا کر انکار نہیں ہندہ دین مکمل جے کر سارے دے نال پیار نہیں۔ ان سارے دی محبت آپس وچ مثالیے، اے سارے یار نبی دینے ہر ایک دار رتبہ عالیے، اے سارے یار نبی دینے ہر ایک دار رتبہ عالیے۔ جیڑا نہیں مندا انہاں ساریاں نوں او دے کلمے دا اعتبار نہیں، وہ نہیں ہندا
دین مکمل جے کر ساریاں دے نال پیار نہیں اللہ اکبر اللہ توجہ کرنا حضرات محترم غور کر دے جانا دراؤ گل سدھی سدھی ہے گل سچی سچی ہے گل کھری کھری ہے گل ڈنکے دی چوٹر گئی ہے گل لوہے دی لٹھ ورگی ہے حضرات محترم اسی سب کچھ گوارا کر سکنے ہاں لیکن صحابہ تے تبرہ گوارا نہیں کر سکتے صحابہ کون نے قرآن دے گواہ صحابہ کون نے میرے پیغمبر دی جنت دے گواہ صحابہ کون نے میرے پیغمبر دی خلوت دے گواہ صحابہ کون نے میرے پیغمبر دے حضر دے گواہ صحابہ کون نے میرے پیغمبر دے سفر دے گواہ صحابہ کون نے میرے پیغمبر دی وراج دے گواہ صحابہ کون نے میرے پیغمبر دے جہاد دے گواہ صحابہ کون نے میرے پیغمبر دی نبوت دے گواہ صحابہ کون نے میرے پیغمبر دی ختم نبوت دے گواہ صحابہ کون نے میرے پیغمبر دی زندگی دے گواہ صحابہ کون نے میرے پیغمبر دے اخلاق دے گواہ صحابہ کون نے میرے پیغمبر دی صورت دے گواہ صحابہ کون نے میرے پیغمبر دی سیرت دے گواہ صحابہ کائنات دے لوگوں صحابہ نو کر دیو قرآن تک نہیں پہنچ سکو گے صحابہ نو کر دیو میرے پیغمبر تک نہیں پہنچ سکو گے صحابہ نو کر دیو اپنے نکاح ثابت کر کے دکھاؤ صحابہ نو کر دیو اپنا ایمان ثابت کر کے دکھاؤ صحابہ نو کر دیو پھر قرآن ثابت کر کے دکھاؤ یاد رکھو صحابہ ہے تے دین ہے صحابہ نہیں تے دین نہیں اس واسطے جتنی دیر تک قرآن پڑھیا جائے گا صحابہ دا تذکرہ ہوتا رہے گا اور جتنی دیر تک رب دی زمین تے اہل حدیث دا ایک بچہ بھی زندہ رہے گا صحابہ دی عظمت دا چرچا ہوتا رہے گا انشاءاللہ اللہ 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 توجہ کرنا حضرات محترم غور کر دے جانا درا سن 88 دا واقعہ صحیح البخاری کتاب الجنائد لگا پڑھان صحیح البخاری کتاب الجنائد بچ آندا ہے سن 88 دا واقعہ ہے ادوں دی گل ہے جدوں مدینے دے گورنر سن حضرت عمر بن عبدالعزیز رحمت اللہ علیہ میرے پیغمبر دی پاک بیوی سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ تے حجرے دی دیوار گر گئی ہے ایک پاسوں دیوار گر گئی ہے حجرے دے وچ 3 قبراں نے ایک قبر جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی دوسری قبر جناب ابو بکر صدیق رضی اللہ تعالی دی تیسری قبر حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ دی ایک پاسوں دیوار گر گئی ہے عائشہ صدیقہ دی حجرے دی مدینے دے گورنر دے آرڈر دے مطابق اس دیوار نو تعمیر کرن دا حکم جاری کیتا گیا معمار آ گئے مصری آ گئے دیوار نو بنان والے مزدور آ گئے ورنہ سب کچھ چکیا اٹا چکیاں یا جو اس وقت دا نظام سی سارا ملبہ چکیا تے ایک پوری لات نظران لگ پئی ایک پوری لات نظران لگ پئی صحابہ جڑے لوگ سننا ادب نہ صحابہ نہیں سن جڑے تابی بنے یا تبا تابی بنے ادبن پیچھے ہو گئے اے نبی پاک علیہ السلام دی لات مبارک بالکل ترو تازہ بالکل جناب بالکل ٹھیک ٹھاک کوئی مسئلہ نہیں انج جویں اج دفن کیتا گیا انج ترو تازہ ادبن لوگ پیچھے ہو گئے اے تے نبی پاک علیہ السلام دی لات مبارک اللہ مدینے وچ عروہ بن زبیر نو بلایا گیا عروہ بن زبیر صحابی نہیں تابی نے انہوں بلایا گیا انہوں آ کے ویکھیا ویکھے کہنے لگے لوگوں اے نبی پاک علیہ السلام دی لات مبارک نہیں ہے بلکہ تے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دی لات مبارک ہے انہاں دی رانے انہاں دا گھٹنا تے پڑلی تے انہاں دا قدم ہے یارو کدوں دا واقعہ سن 88 دا واقعہ حضرت عمر دی شہادت تو یہ 24 یا 25 دری دے اندر صاحب لاؤ کنے سال بن جاندے نے 60 تو 65 سال بن جاندے نے 60-65 سالہ تو بعد رب کائنات نے میری عمر دے بدن دی بھی حفاظت کی تھی ہے کائنات دے لوگ من لو نا جدو دنیا
دنیا تے سن تے انہاں دے من میڑے نہیں سن جدو دنیا چھڈ کے چلے گئے رب نے کفن بھی میڑے نہیں ہون دیتے رب نے بدن بھی میڑے نہیں ہون دیتے میرے نبی دا غلام جڑا ہووے او دا کفن نہیں میڑا ہویا کردا میرے پیغمبر دا جڑا نوکر ہووے خدا بدن بھی اللہ حفاظت نہ رکھ دینے اللہ اکبر اللہ تائیں دے کسے کہنے والے نے گل چنگی کی دیئے چنگی گل جتھوں لب جاوے لے لینی چاہیے دیئے میرے پیغمبر دے صحابہ دنیا تے سن تے من میڑے نہیں سن دنیا تو چلے گئے تے رب نے بدن میڑے ہون دیتے نہیں ہون دیتے زمین میلی نہیں ہوتی زمن میلا نہیں ہوتا زمین میلی نہیں ہوتی زمن میلا نہیں ہوتا محمد کے غلاموں کا کفن میلا نہیں ہوتا محمد کے غلاموں کا کفن میلا نہیں ہوتا محبت کملی والے سے یہ دعویٰ ہے سنو لوگوں یہ جس من میں اتر جائے وہ من میلا نہیں ہوتا یہ جس من میں اتر جائے وہ من میلا نہیں ہوتا زمین میلی نہیں ہوتی زمن میلا نہیں ہوتا محمد کے غلاموں کا کفن میلا نہیں ہوتا اللہ اکبر اللہ توجہ کرنا ذرا غزوہ احد دا موقع میرے پیغمبر دے صحابہ لڑائی کر رہے ہیں غزوہ احد اندر میرے نبی دے کافی سارے صحابہ شہید ہو گئے 70 تو زیادہ صحابہ شہید ہوئے تے میرے پیغمبر نے جنازے بھی اجتماعی بنائے تے قبراں بھی اجتماعی بنا دیتیاں یعنی 4-4-5-5 کٹھے رکھ کے جنازہ پڑھایا تے 2-2-3 نو کٹھیاں نو دفن کر دیتا حضرت جابر بیان کر دینے حضرت جابر دے والد دا نام سی عبداللہ اکثر علماء بیان کر دیں حضرت جابر بن عبداللہ کہہ کے بلا دینے یعنی جابر دے والد دا نام سی عبداللہ حضرت عبداللہ احد دے میدان اندر شہید ہو گئے حضرت جابر کہتے ہیں لوگوں نبی پاک علیہ السلام نے میرے والد دے محترم تے کو اور شہیدی کٹھی قبر بنا دیتی دفن کر دیتا وقت گزر گیا 7-8 مہینے یا سال گزر جان تو بعد میرا دل بڑھیا میں جکراں میں اپنے والد دے محترم نو کڑ لما تے کڑ کے الگ قبر اندر دفن کراں اللہ اکبر میں قبر نو کھو دیا وچوں جناب اپنے والد نو کڈیا فرماتے نے لوگوں کفن تے بڑی دور دی گل بدن تے بڑی دور دی گل میرے باپ دے باڑ تے بڑی دور دی گل حج تک میرے باپ دے جسم چوں نکلن والا خون بھی تر و تازہ ہے خون بھی تر و تازہ ہے بدن تے بدن رہ گئے نہ بدن میڑے ہوندے نے نہ کفن میڑے ہوندے نے نہ رگاں چوں نکلن والا خون میڑا ہوندا ہے کیوں نہیں ہوندا جدو دنیا تے رہ سن تے انہاں دے من میڑے نہیں سن جدا من میڑا نہیں او دا کفن کیویں میڑا ہو جائے جدا من میڑا نہیں او دا بدن کیویں میڑا ہو جائے جدا من میڑا نہیں او دا خون کیویں میڑا ہو جائے نہیں ممدہ رب کعبہ دی قسم میں نہیں ممدہ میرے ٹکڑے کر جو میں نہیں ممدہ میرے بہا دو سمندران دے اندر میں نہیں ممدہ میں کیویں منما انہاں دے بدن میلے ہو گئے جنہاں میرے پیغمبر تو تن من دن قربان کیتا انہاں دے من میلے ہو گئے جنہاں نے اپنے بچیاں دیاں پرواواں نہ کیتیاں جنہاں میرے پیغمبر دے پیچھے دنیا دیاں دولتاں ٹھکرا دیتیاں اللہ اکبر اللہ توجہ کرنا
صحیح البخاری وچ لکھی ہے کائنات دے لوگوں میرے پیغمبر نے 10 صحابہ دا لشکر تیار کیتا میرے آقا فرماتے نے تسی مکے جاؤ نا تے مکے دے اندر مکے والیاں دیاں خبراں لے کر کے آؤ میرے پیغمبر دے 10 صحابہ دا لشکر چلے آؤ انہاں دے امیر بنائے حضرت عاصم بن ثابت الانصاری رضی اللہ تعالیٰ عنہ 10 صحابہ دا لشکر جاری ہے اس فام تے مکے دے درمیان اندر ایک قبیلہ بسی ہے اس قبیلے دا نام قبیلہ بنو لحیان ہے او دی ایک شاخ حزیل ہے اللہ انہاں نو پتہ لگا مدینے چ نبی پاک دے 10 صحابہ دا لشکر آ رہی ہے انہاں 200 تیر انداز بندے تیار کر لے انہاں میرے پیغمبر دے صحابہ دا پیچھا کیتا رستے دے اندر انہاں نو مدینے دیاں کھجوراں دیاں گٹھلیاں لبیاں کھجوراں چک کے کہندے نے اے تے گٹھلیاں اے مدینے دیاں کھجوراں دیاں لگدیاں نے لگدا قافلہ اسے پاسے گیا ہے او کھجوراں دیاں گٹھلیاں چک دے گئے تے میرے پیغمبر دے صحابہ دا پیچھا کر دے گئے آخر ایک مقام تے جا کے انہاں میرے پیغمبر دے صحابہ نو دیکھ لیا نبی پاک دے صحابہ نو پتہ لگا صحابہ ایک پہاڑی دے اتے چڑھ گیا نے 200 تیر انداز نے انہاں جناب پوری پہاڑی دا محاصرہ کر لیا کہن لگے جی کرو نہ نیچے اتراؤ اسی توانو امان دینے توانو کچھ نہیں کہن دے کافلے دی امیر حضرت عاصم بن ثابت فرما دینے اسی کافران دی ایمان نہیں لینا چاندے کافر دا کوئی بھروسہ نہیں کی کرے اللہ کو اکبر لہذا لڑائی ہو گئی جنگ ہو گئی تصادم ہو گیا میرے پیغمبر دے 7 صحابہ اس مقام تے شہید ہو گئے انہاں 7 دے اندر حضرت عاصم بن ثابت الانصاری بھی شہید ہو گئے باقی پیچھے 3 صحابہ رہ گئے وہ 3 صحابہ مان لے کر کے نیچے آ گئے جدو صحابہ نیچے اترے نا جناب انہوں نے ہتھیار کھولے تے باواں بند دتیاں ایک صحابی کہن لگا ہے تہاڈی پہلی غداری ہے تسی آکھیا سی سانو کچھ نہیں کہو گے ایتھے تسی ساڈیاں باواں بند دے پے جے لہذا میں اپنے 7 ساتھیاں دی طرح شہید ہو جاواں گا میں تہاڈے نال نہیں جاواں گا ورنہ میرے محبوب دے صحابی نو بھی شہید کر دیتا پیچھے نبی پاک دے 2 صحابی رہ گئے انہاں وچوں ایک نے حضرت خبیب رضی اللہ تعالیٰ عنہ مکہ مکرمہ دے اندر چلے گئے انہوں نے حضرت خبیب نو بیچ دیتا بنو حارس نو یعنی حارس دے بیٹیاں نو بیچ دیتا حارسو بندہ بدر دے میدان چا حضرت خبیب نے حارس نو قتل کیتا سی ونا کیا تواڈے باپ دا قاتل ساڈے کولوں خرید لاؤ پیسے لے لے حضرت خبیب انہاں دے والے کر دیتے ہن اگلا واقعہ حارس دی بیٹی بیان کر دی گئے حارس دی بیٹی دا نام زینب ہے یہ بعد اندر مسلمان ہو گئی اس واقعے تو بعد واقعہ بیخ کے کہن دیگے ایک کمرہ ہے اس کمرے دے اندر میرے پراما حضرت خبیب نو قید کر دیتا ہے ایک دن منتخب کر دیتا ہے فلاں دن خبیب نو سولی تے چڑھا دیتا جائے گا ذبح کر دیتا جائے گا تے جناب اس دن تو 1-2 دن پہلے دا واقعہ حضرت خبیب نے آکھیا بی بی مینوں اس طرح چاہیے کیونکہ کچھ 1-2 دنوں تو بعد مینوں شہید کر دیتا جانا ہے میں چاہنا میں اپنے جسم دی صفائی تے طہارت کر لما میں نے اس طرح دیو نا وہ زینب کہم دی کہ میں اپنی چھوٹی جی بیٹی دے ہاتھ اندر اس طرح پکڑایا میں آکھیا اے اس طرح لے جا وہ چھوٹی جی بچی نے اس طرح پکڑیا تے چلی گئی اس کمرے دے اندر تے جدوں وہ چلی گئی بعد اندر میں نو لگا اے تے میں غلط کر دیتا ہے ایسا نہ ہوئے اے او بندہ ہے جنہوں 2 دن بعد مار دیتا جائے گا ایسا نہ ہوئے کہ تے اس طرح نال میری بیٹی زبانہ کر دے وے بدلہ لے لوے انہیں تے مر نہیں ہے تے جاندہ جاندہ کہ تے میری بیٹی نو نہ مار دے وے زینب کہم دیئے میں دوڑ لا دیتی جدوں میں دوڑ کی آئی تے میں کی بیکھی ہے ایک پٹ تے حضرت خبیب دی ایک پٹ تے وہ بچی بیٹھی ہوئی ہے تے قاتم در حضرت خبیب نے اس طرح پکڑیا ہویا ہے میں یوں ڈری تے کبرائی نو بیخ کے حضرت خبیب فرما دینے زینب لگتا ہے تو کبرا گئی ہے تو ڈر گئی ہے کہ میں تیری بیٹی نو مار دیاں گا یہی گل ہے وہ کہندی بالکل یہی گل ہے آپ مسکرا کے فرما دینے بی بی کبرانا ساڈے نبی
نبی نے سانو بچیاں تے ظلم کرنا نہیں سکھایا بچیاں نو مارنا نہیں سکھایا میں بالکل انہوں ذبح نہیں کرانگا زینب کہندی اس دن تو بعد پہلے میں حضرت خبیب نو عام جیا بندہ سمجھ دی سا اس دن تو بعد خبیب وال میں توجہ کی تھی اینا دوما دنہ وچ میں ایک واقعہ بیکھی ہے کہندی ہے میں ایک دن حضرت خبیب نو دیکھی ہے پیران چ بیڑیاں ہتھاں چ ہاتھ کڑیاں دروازے نو تالا لگ گئے تے حضرت خبیب دے ہاتھ وچ سونے انگوراں دا گچھا پکڑیا ہویا ہے انگور کھان دے پینے تے میں آکھیا خبیب پیران نو بیڑیاں ہتھاں نو ہاتھ کڑیاں دروازے نو تالا تے بار مکے پورے وچوں انگور نہیں لب دے دس تینوں انگور کتھوں ملے نے تے حضرت خبیب نے جواب دیتا ہے زینب اے جڑیاں لگیاں نے ہتھ کڑیاں ایدیاں چابیاں تیرے پراواں کول نے آؤ لگیاں نے بیڑیاں دیاں چابیاں بھی تیرے پراواں کول نے آؤ لگا اے تالا دروازے نو ایدیاں چابیاں بھی تیرے پراواں کول نے پر رزق دیاں چابیاں میرے اللہ کول نے رزق دیاں چابیاں میرے اللہ کول نے اللہ کو اکبر اللہ ایک سیدہ مریم واسطے پھاڑا ہے تے سیدہ مریم تو بعد حضرت خبیب واسطے آسمان تو پھاڑا ہے اللہ کو اکبر حضرت خبیب نو شہید کرم دا دن آ گیا ہے لے جایا گیا پوچھیا گیا خبیب ترس آ گیا خبیب سانو تیرے تے رحم آ گیا ترس آ گیا ہے کی کہنا چاہنے جو کہیں گا پورا کر دیتا جائے گا منگ کی منگنا چاہنا ہے میں تو آڈے کڑو پوچھنا ماں ایک بندے دے سامنے پھانسی دا پھندہ ہوئے تھوڑی دیر تو بعد دے گلے وچ پہ جانا ہوئے انہوں پوچھیا جائے اس وقت منگ کی منگنا جو منگیں گا دے دیتا جائے گا ایمان نہ دسو کی کہے گا یہی کہے گا میں نو چھاڑ جو میں اپنے بچیاں چلا جاما کیا خبیب دے سینے میں دل نہیں سی کیا خبیب دے بچے نہیں سن کیا خبیب دی بیوی نہیں سی ایج نہیں آکھیا بلکہ کہ فرمایا لوگوں اگر اس وقت کچھ مننا چاہتے جے میں نو تھوڑا جا وقت دے دیو میں دنیا تو جان تو پہلا اپنے اللہ دے سامنے دو سجدے کرنا چاہنا ہوا اللہ اللہ نے صحابہ گلنا کرنیاں سوکھیاں نے ویر جی تبرہ کرنا سوکھا ہے کدی بیکھیا تے کر صحابہ دی وفانو کدی مثالنا تے نوٹ کریا کر صحابہ دیاں اس دن تو بعد سنت بن گئی بخاری وچ لکھی ہے اس دن تو بعد سنت بن گئی جس بھی بندے نو ماریا جاندا وہ دے کڑو پوچھیا جاندا تے کہندا مینوں مارن تو پہلا اونجی دو رکعتاں پڑھن دیو جویں خبیب نے پڑھیاں سن سنت بن گئی میرے خبیب دی حضرت خبیب شہید ہو گئے او 200 تیر انداز مکے دے چودھریاں کول گئے کہن لگے فلاں جگہ تے اسیں 8 صحابہ نبی پاک دے شہید کر دیتے ہیں وہاں وچ اسیں ثابت حضرت عاصم بن ثابت الانصاری نو بھی شہید کیتا ہے وہ کہندے نے او تے سانو چاہیدا ہے اونے تے بدر وچ ساڈے بڑے بڑے چودھری مارے نے ایک کام کرو نا جاؤ حضرت عاصم بن ثابت دی تون لے کر کے آؤ گردن کٹ کے تے سر ساڈے کو لے کے آؤ یا جسم دا کوئی ایسا حصہ کٹ کے لے کے آؤ جے تو سی پہچان سکیے یہ واقعی عاصم بن ثابت دے جسم دا حصہ ہے اسی مکے دے چوکند لٹکا دیوانگے لوکاں نو پتہ لگے گا او بندہ ہے جنہیں ساڈے سرداراں نو بدر وچ مارے آؤ ایتھوں چل پینے حضرت عاصم بن ثابت دے جسم دا ٹکڑا لین واسطے یارو میں قربان جاواں صحابہ دی عظمت تو ادھرو اے میرے نبی دے صحابی حضرت عاصم بن ثابت دے جسم دا ٹکڑا لین واسطے چلے نے ادھر اللہ تعالیٰ نے بھڑا نو گلا دیتا ہے پونڈا نو گلا دیتا ہے ورنہ حضرت عاصم بن ثابت دی پورے جسم تنج کر کے دیوار بنا لئیے باڈی گارڈ بن گئے نے محافظ بن گئے نے انج حضرت عاصم بن ثابت دے جسم دیاڑے دوارے آ گئے نے جڑا بھی بدبخت کے لگ دے ڈنگ مار مار کے پجا دیں دے نے حتیٰ کہ مجبور ہو گئے دوڑ گئے
دفع ہو گئے چلے گئے پر میرے رب نے جناب حسن دے جسم دا ٹکڑا انہاں نوں نہیں کٹن دیتا لوگو مینوں کہہ لین دیو جدو دنیا تے سن تے میرے نبی دی محافظ سن جدو دنیا تو چلے گئے اللہ انہاں دا محافظ بن گیا ہے صحابہ دا محافظ رب ہے صحابہ دنیا تے سن تے میرے نبی دے باڈی گارڈ سن صحابہ دنیا تو چلے گئے رب آپ انہاں دی حفاظت کر لگ پہ اللہ کو اکبر ہر دور میں ہر حال میں حق بات کریں گے ہر دور میں ہر حال میں حق بات کریں گے ہم عظمت اصحاب کی بات کریں گے ہم عظمت اصحاب کی بات کریں گے اصحاب محمد کے دل و جان سے پیارے اصحاب محمد کے دل و جان سے پیارے مومن کے دل کا چین ہے آنکھوں کے ہیں تارے ہر حال اپنے آقا مولا کے وفادار ہر حال اپنے آقا مولا کے وفادار دیتے ہیں گواہی یہی قرآن کے پارے دیتے ہیں گواہی یہی قرآن کے پارے ہم عظمت اصحاب کی بات کریں گے ہم عظمت اصحاب کی بات کریں گے خالق کائنات دا قرآن فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم ان اللہ اشترى من المؤمنین انفسهم واموالهم بأن لهم الجنة يقاتلون في سبيل الله فيقتلون ويقتلون وعدا عليه حقا في التوراة والإنجيل والقرآن وآخر دعوانا الحمدللہ بس ہو گئی یار میں سانو وزیر آباد چھاڑ کیا ہو گئے وعدہ لے لی مجھے کوفہ والو مسافر نہ سمجھو میں آیا نہیں ہوں بلایا گیا ہوں میں مہمان بنا کر ستایا گیا ہوں میں رویا نہیں ہوں رلایا گیا ہوں ہے بابا علی ماں میری فاطمہ ہے بابا علی ماں میری فاطمہ ہے میں بائی حسن کا نانا خیر الورا ہے میرے کوفہ والو مراتب تو سمجھو نواس محمد بنایا گیا ہوں مجھے کوفہ والو مسافر نہ سمجھو میں آیا نہیں ہوں بلایا گیا ہوں جو جھکتا تھا سر باب رگاہ الہ میں جو جھکتا تھا سر باب رگاہ الہ میں وہی سر قلم ہو گیا کربلا میں بہشت بری میں مکان بن رہے ہیں میں اجڑا نہیں ہوں بسایا گیا ہوں مجھے کوفہ والو
مسافر نہ سمجھو میں آیا نہیں ہوں بلایا گیا